اج کرم کمایا جانا اے واہ واہ نی حلیما اج کرم کمایا جانا اے واہ واہ نی حلیما ما شاء الله واہ واہ نی حلیما تیرے تے اج کرم ایک یکتا تیری چولی اج کو ہر پایا جانا اے واہ واہ نی خوش کر دیتا جائے اللہ دی قسم مینوں تو خوش کر چھڑیا هاي هاي واہ دیوانیوں هاي هاي واہ واہ نی حلیما هاي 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 جانا اے واہ واہ نی حلیما کمایا جانا اے واہ واہ نی حلیما واہ بھائی واہ واہ بھائی واہ میں اتنا خوش ہاں اس ویلے تواڈے تے لو میں اعلان کرن لگا فیصل آباد شہر دے اندر جن نے تقریر رکھنی ہے میرے کو جڑا دن فارغ ہوئے میں فیس ملی لا بغیر کرائے دے آگے تقریر کرا جدا جنہیں ہاتھ کھڑا کرنا کر لو ایک بندہ ایک بندہ ایک صرف ایک بس اے ویکھو کدے نا کرا نکلدا ہے نہیں جی پرچی پہ گئی او پرچی پہ گئی تواڈے تے پے گئی جی لو اے بالکل شہر دے نال ہی ہے پھمی پور تے اگے وی چار پنج واری میں گیا اوتھے تواڈے ناں کورا نکل آیا ہے ربیع ثانی وچ جیڑا دن کو ایک ویلا ہویا او تواڈے ناں اللہ اکبر ایڈا سواد ہائے ہن دسو تسی آو گے محفل ساڈی تے اے ہن انہاں دی نہیں میری محفل ہے دسو آو گے بولو آو گے اما حلیمہ دے صدقے آو گے پکی گل ہے ہاں وی لالا پیسہ نہیں لبنا سوچ لے اما حلیمہ دے صدقے آونا ہی موقع گئی ہاتھ کھڑا کر کے ذرا گواہی دیو لو جی تقریر میری ساؤنڈ انہاں دا تے آونا تساں یقین کرو میرا دل لوٹ لیا تساں ہائے ہائے اما حلیمہ سادیا کنیاں خوش ہون گیا میرے آقا کنے خوش ہونے نے اس ویلے صلی اللہ تعالی علیہ وسلم دا ایمان آبادا کہ میری رضائی ماں دا ذکر پھر انہیں جوش نال تے خوشی نال ذکر سبحان اللہ واہ بھائی واہ مزہ آ گیا میرے سونے ربا ساڈا ذکر قبول کر لیں تے اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دے صدقے
ساڈیاں بیٹیاں دے مقدر اچھے کری. جنہ دے جنہاں دے ماپے بیمار نے میرے مولا محلیمہ سعدیہ رضی اللہ عنہ دے صدقے انہاں نے صحت عطا کر دے. جنہاں بیٹیاں دیاں شادیاں نہیں ہو رہی ہیں مولا انہاں واسطے آسانیاں عطا کر دے. اللہ اکبر اللہ اکبر.